علی جی مظلوم میں بدھایا نا کل سو زینب بابا روئی چتھی او وقت عجب ہو سی زینب کو زنجیر پوسی سر ننگے سا ہو سو ہوشیار وشب بابا ہے سر ننگے سا ہو سو ہوشیار وشب بابا ماتم ماتم اج زینب جے یتیمی جنیا اج حسن آدھا پیا رمضان دے امان مہینے تے تھیا امان تبا زینب دائی سے کوفے شہر دے مشور دے لتھا برکاسا جدی بابا مکھا تو جا پٹر نتھا پر صدقے تھی ونجا آدھا پیا آج وچ کوفہ دے مک گئی ہے زینب دے پیکھیا سے او لگی لراب امیر کو مسجد وچ تھائی کھل کھائنا آدھا پیا زخمی بابے کو آئے چاہیا دھنوا آئے سرور دے پاک نوازے او وطا نال دیوانا آئے ٹکرا مارے او جنگو حضر لوگ ابا صدقہ ماتم حسین یا حسین یا حسین زمان کو مولا صحت کا فرما بھاونے کے صحت کا فرما آدھا پیا دیا دا سلام ہوئی سلطان ماتم دمے یار آج زینب اجڑی ہوئی او سلطان رب بابا تیری لاش دے آئی آہن او کل سوم زینب آدھا پیا رمضان دے مان وحین تے تھیا امان تبا زینب دا کوئی سے کوفے شہر دے آئے مشور دے لتھا برکاس ماں قربان ونجا بابا سائیں یا حسین حلدہ حلو مولا جی ذری حویلی دے میں دی ماتم حسین یا حسین حلدہ حلو ماتم روٹ دے پنڈال ماں مہربانی کرے یا